محرم میں شادیاں اور نئی نویلی دلہن کو محرم کے آغاز سے پہلے ہی میکے لے جایا جاتا ہے۔ ساڑھے معاشرے اندر یہ چیز ہے کہ محرم میں شادی نہیں کرنی۔ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا دی شادی 5 محرم تے سوموار دے دن شادی ہوئی ہے حضرت علی دے نال۔ حضرت صفیہ دی شادی نبی پاک دے نال محرم دے وچ ہوئی ہے 7 ہجری چ۔ ہن محرم میں شادی ثابت ہوگی نا۔ حضرت عائشہ فرماندیاں نے رضی اللہ عنہ فرماندیاں نے میں جدوں دا نبی پاک تو جدوں نبی پاک علیہ السلام نے میرا نکاح کیتا تے شوال دے مہینے چ رخصتی کیتی شوال دے مہینے چ۔ کیوں؟ شوال دے مہینے چ حافظ ابن حجر رحمہ اللہ نے لکھیا ہے شوال دے مہینے چ عرب دے اندر کسے وقت اندر طاعون آیا سی تے بڑے لوگ طاعون دی بیماری چ مرے۔ عرب لوگ انہاں دا سوگ مناندے سن اور ایسے سوگ دی وجہ تو شوال دے اندر شادیاں نہیں سن کر دے کہ سوگ دا مہینہ ہے۔ ہن وی محرم میں شادی نہیں کر دے کیوں؟ بولو بولو ٹھیک ہے گل کہ سوگ دا مہینہ ہے، حضرت امام حسین دا سوگ ہے، اس واسطے شادی نہیں کرنی۔ پیاریو، نبی پاک علیہ السلام نے اس خود ساختہ دین دا رد کیتا۔ آپ نے شوال دے مہینے چ حضرت عائشہ دا نکاح کیتا، شوال دے مہینے چ رخصتی کیتی۔ اماں جی فرماندیاں نے میری کوشش ہوندی ہے ساڈے خاندان چ جدوں بھی کسی دی شادی ہوئے تے میں انہوں شادی نو شوال چی کراواں، نبی دی سنت تے عمل ہوئے، خود ساختہ لوکاں دا بنایا ہویا دین ادھا رد ہوئے۔ پیاریو، سوگ نبی علیہ السلام نے فرمایا کسے مومنہ عورت واسطے 3 دنہ تو زیادہ کسے میت دا سوگ منانا جائز نہیں سوائے اپنے خامد دی فوتگی دے۔ او دا 4 مہینے 10 دن، باقی تمام دا سوگ 3 دن تو زیادہ نہیں۔ اور سوگ مرد واسطے ہے ہی نہیں، صرف عورت واسطے میں۔ سوگ کہندے کنوں نے؟ بس آج لوگوں نے پتا نہیں۔ سوگ کہندے نے ظاہری زیب و زینت نو ترک کرنا۔ نبی علیہ السلام نے فرمایا سوگ والی عورت اکھاں شرما نہ پائے، سوگ والی عورت اپنی خوشبو یعنی آج کل دی بولی کہہ رہو میک اپ نہ کرے، سوگ والی عورت کسی قسم دا زیور نہ پہنے، سوگ والی عورت شوخ کپڑے نہ پائے، سادگی چ رہے، انہوں کہندے نے سوگ۔ اور عام میت تے 3 دن تے خامد دی میت تے 4 مہینے 10 دن۔ امام حسین رضی اللہ عنہ شہید ہویاں تے صدیاں بیت گئیاں نے، صدیاں بیت گئیاں نے تے ہن سوگ کہ میں 3 دنوں تو تے سوگ ہے ہی نہیں۔ غم دی لمٹ نہیں، غم صدیاں تو بعد بھی آ سکتا ہے۔ غم اور سوگ اور ہے۔ غم دا تعلق دل نالے، سوگ دا تعلق ظاہری زیب و زینت نالے۔ سوگ اس واسطے اے مہینہ سوگ دا نہیں، اے جنہ بنایا ہے ان پڑھتے جاہل لوگاں نے سوگ دا مہینہ بنایا ہے، اے مہینہ سوگ دا نہیں۔ نبی پاک دی سنت کی ہے جڑی حضرت عائشہ نے زندہ رکھی، جنہوں لوگ اپنی طرفوں سوگ دا مہینہ کہہ کے او دے شادیاں بند کرن، نبی پاک علیہ السلام نے عملی طور تے لوگاں دا خود ساختہ سوگ توڑیا اور نبی پاک علیہ السلام نے خود اس مہینے اندر شادی کی تھی۔ لہذا تسی نبی پاک دی سنت تے عمل کر دیاں جڑا لوگاں دا بڑھایا سوگ دا مہینہ ہے، اے دے اندر اپنے بچیاں دیاں شادیاں کرو عملی طور تے۔ حافظ سلمان صاحب حافظہ اللہ کیڑا اچھا لقمہ دیتا ہے، فرماندے نے جس مہینے میں حضرت حسین رضی اللہ عنہ نانا جی دی وفات ہوئی نبی پاک دی،
نواسے دا سوگ تے پورا مہینہ تے نبی پاک جڑے حضرت حسین دے نانا جی نے انہاں دی وفات ربیع الاول چوئی وہ دے سارے شادیاں کری ہوندے نے. چلو ایک الزامی جواب آپ صاحب نے دیتا ہے. بہرحال جڑا مدلل جواب جو میں عرض کیتا ہے نا تسی اس سوگ نو توڑو. اگلا سوال ہے. دوسرا